دے چوئیے جانا تے ایک دروازے بھی چوئیے داخل تے ایک دروازے بھی چوئی ہونا ہے، لیکن سونیا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جنہوں اللہ جنت دے 8 دروازیاں بھی چوئی بلائے گا۔ یار دعا نہ کر لیے اللہ ساڑھے پلے عمال کوئی نہیں ہوں، اللہ بڑے گناہگاراں بڑے خطا کاراں، دن رات یقین جانو گناہوان اللہ ساں ایک کیتی ہے، لیکن مالکا سانو تیری رحمت دا سہارا ہے۔ عرشاں والیا اسی دلوں اپنے دعا کرنے ہاں، اللہ کل قیامت والے دن سانو بھی اس گروہ میں شامل فرما لے۔ میرے محبوب پیغمبر آپ جنت دا تذکرہ کر رہے ہیں، حضرت ابو بکر فرماندے نے اللہ دے نبی کوئی ایسا خوش نصیب جنہوں جنت دے 8 دروازیاں وچوں بلایا جائے گا؟ آپ فرماندے نے صدیق مینوں یقین ہے تو انہاں دے وچوں ہی ہے۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے پیارے صدیق تو انہاں دے وچوں ہی ہے۔ اللہ دے نبی کوئی اور ایسا خوش نصیب بندہ جڑا جنت دے 8 دروازیاں وچوں بلایا جائے گا؟ آپ فرماندے نے ہاں ہاں اور بھی ہے۔ وہ کون ہے؟ فرمایا جن نے میری سنت دے مطابق وضو کیتا تے وضو کرن تو بعد پڑھدا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد